خطاب کے لیے تشریف لاتے ہیں حضرت مولانا ابو بکر سلطان یزدانی صاحب. السلام علیکم. نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. میں قرآن پڑھ لگا وا تے میں ویکھنا ہے کِنوں قرآن نال پیار ہے، اور جِنوں قرآن نال پیار ہوئے گا اونے انج نہیں بہنا، اونے تڑپ جانا ہے، لہلہا جانا ہے، گج وج کے دوے ہاتھ اٹھا کے کہہ دینا سبحان اللہ. آوازوں دیے محمد رسول اللہ، جنوں صحابہ نال پیار ہے کہے سبحان اللہ. او لوگ بازاراں چ ناچ دے ٹپ دے حیا دی کر دے، تسی نبی دے یاراں دی شان سن کے سبحان اللہ کہن تو چک دے ہو، شرم کر دے ہو، گج کے کہو سبحان اللہ. محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراهم رکعاً سجداً یبتغون فضلاً من اللہ ورضوانا. اللہ فرماندے نے محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول نے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، تے جیڑے انہاں دے نال رہن والے نے وہ کافر واسطے تے بہت سخت نے، لیکن آپس دے اندر بڑے نرم نے. حضرت ابو بکر نے رضی اللہ تعالی عنہ، ابو بکر نے جیڑے بدر دے اندر آقا دے نال نے، احد دے اندر آقا دے نال نے، خندق دے اندر آقا دے نال نے، مکے دے اندر آقا دے نال نے، مدینے دے اندر آقا دے نال نے، گاہ دے اندر آقا دے نال نے، مزار دے اندر آقا دے نال نے، اور حوضِ کوثر سے بھی آقا دے نال ہوں گے، جنت وچ بھی آقا دے نال ہوں گے. کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں آقا علیہ السلام نو پوچھیا، سونیا محبوبا تانو دنیا دے اندر سب تو زیادہ کی دینا محبت دے؟ آقا فرما دینے عائشہ نال، سونے مردہ ویچو آقا فرما دینے ابو بکر نال. پھر سوال کیتا کہ اس تو بعد کی دینا محبت دے؟ آقا فرما دینے عمر ابن خطاب نال. ہن میں تو آڈے کو لو پچھا لگا، ہن بول کے جواب دینا جے کہ جنہ نال آقا علیہ السلام اتنی محبت محبت کرن، کوئی مسلمان انہاں دے بارے بغض رکھ سکدا؟ کون ابو بکر صدیق؟ آقا علیہ السلام فرماندے نے کہ میں دنیا دے ہر کسے دے احسانات دا بدلہ ادا کر دیتا ہے، لیکن ابو بکر ایسی شخصیت ہے جیدے احسانات دا بدلہ اللہ محشر دے دینا آبی ادا فرمانگے. پھر میں کیوں نہ کہا کتنا بلند مقام ہے پایا صدیق نے، جنوں جناب صدیق اکبر نال پیار ہے کہے سبحان اللہ. کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، تن من تے دن وی اولاد، تن من تے دن اولاد وی واری حضور تو،
تن من تے دن اولاد ویواری حضور دو زندگی ساری دا ساتھ نبایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے آقا نے سب دے قرضے ادا دنیا تے کر دتے آقا نے سب دے قرضے ادا دنیا تے کر دتے محشر نو رب تو لینا بقایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے اور سنو اہل حدیث دا پیغام جب تک اہل حدیث قائم تے دائم رہن گے اسی گلی گلی نگری نگری کریا کریا بستی بستی شہر شہر نگر نگر گستاخان صحابہ نو لتر مار دے رہاں گے اور عظمت صحابہ دے پرچم لہران دے رہاں گے انشاءاللہ او بولو عظمت صحابہ دے پرچم لہران واسطے تیار ہو دو بھائی ہاتھ اٹھا کے گج کے گج کے عظمت صحابہ دے پرچم لہران واسطے تیار ہو اللہ مینوں تے دعا نو اپنے قرآن نبی دے فرمان تے عمل کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ